السلام علیکم سجنو، کے حال نیں؟ ٹھیک ہو؟ اج تہانوں گل بڑی سناؤنی اے، گل بڑی سنن آلی اے۔ دو بیلی آن، اوہناں دیاں پگاں وٹیاں ہوئیاں ہن۔ تے اوہ بڑا عرصہ، بتھیرا عرصہ لگ گیا، کوئی نہ ہکی دوجے نوں ملے۔ ہکی آکھیا، ہوا نہیں تے میں ہی مل آواں۔ اوہ جناب چڑھ بیٹھا گھوڑی تے، اوہ بیلی دے جناب ڈیرے تے اپڑ گیا۔ اگوں بیلی گھر کوئی نہ ہئی۔ اوہدے بھرا شرا ہن، اوہناں جناب اوہدی خدمت خدمت کیتی جتنے جوگے ہن۔ اوہناں آکھیا، توں رہ پیا تے بیلی وی تیرا آویسی صبح نوں۔ اللہ اوہناں مجبور کیتا، رہ پیا۔ اس ہن سوچیا، میں ویلے نال نکل ویساں، اگوں جناب مال ڈنگراں دا وی کرنا ہوندا اے۔ تے اوہ صبح کنے ویلے نال نکل گیا۔ اوہناں جنیاں دی راتی کنے مجھ کھل گئی۔ اوہ جناب جس ٹائم صبح اٹھے تے بیلی وی کوئی نہ، پراہنا جیہڑا تھا اوہ وی لگ گیا تے مجھ وی کلے تے کوئی نہ۔ اوہناں آکھیا، ہوا نہیں تو، اوہناں آکھیا، پکی گل اے، لے ساڈی مجھ اوہ ہی گیا۔ دسے پچھے توں بغیر لگ گیا۔ تے ویلے نال سانوں خبر ہی کوئی نہیں، تے مجھ وی کوئی نہیں۔ خیر، اوہناں بھرا وی آ گئے، اوہناں آکھیا، بئی گل ایہہ آ، بئی ساڈا چور پکا، مجھ اوہ لے گیا، اس آکھیا نہ سانوں دسیا نہ پچھیا جناب، بغیر لگ گیا۔ اس آکھیا، انج ہی گل اے، اوہ چور۔ اوہ ٹر گئے ڈیرے تے۔ اوہناں آکھیا، بھئی توں چنگا نہیں کیتا، بھرا جناب ملن دے بہانے ساڈی مجھ توں کھول کے لیندا اے، توں بندہ دسدا تاں ہے یار۔ اس آکھیا، یارا میں تینوں کے دساں، مینوں مجبوری اتنی آہی، بئی مینوں پیسے دی لوڑ آہی تے میں لین پیسے گیا ساں۔ ہن میں پیسے منگاں، تیرے بھراواں نال ایہہ گل کراں، اوہناں آکھنا، ایہہ پیاراں نوں کوئی نہیں آیا، ملن کوئی نہیں آیا، ایہہ پیسیاں واسطے آیا۔ اس گلوں جیوں جاندا اوہ ہتھ بنھن لگ پیا۔ اس آکھیا، میں ماڑا بندہ، تے ہن میری مجبوری ویکھ لے، نہیں تے کم نہ آس کردا، میں مجبور بڑا۔ اس آکھیا، ٹھیک۔ اس آکھیا، یا پیسے دیساں یا مجھ دیساں مینوں۔ اوہ پیسے شیسے لے کے آ گیا۔ اوہ مجھ اوہناں دی جیہڑی کھلی ہوئی آہی نا، اوہ جنہاں بندے جس ڈیرے تے گئی اے، اوہ بندے وی آئے ہن، مجھ دین واپس کرن آئے ہن۔ کنے کلا جیہا پٹیوس تے جناب اوہ لگ گئی۔ کھولی تے کسا کوئی نہیں۔ اوہ جس ٹائم رو پیا جناب، پہلی دیہاڑی تا میں بھیڑا کیتا، تے اوہناں آکھیا، بئی بھائی اتنا پراہنا کیوں روندا پیا؟ تے ترلے منتاں، کے گل؟ اس آکھیا، بئی یار جیہڑی ساڈی مجھ کھلی گئی نا، اسی تے ذمے لائی اے، تے میرا بیلی آ، پگ وٹی ہوئی اے، تے ڈھیر سارا ساڈا پیار آ۔ ایہہ ملن آیا تے وت ایہہ لگ گیا واپس، دسے پچھے توں بغیر۔ تے میرے بھراواں آکھیا، بئی چور ہی ایہہ بندا پیا، نہ سانوں دسیا نہ گل نہ بات۔ تے اسی ایہدے کول گئے آں تے اس آکھیا، میں پیسے واپس کر ویساں، مینوں کوئی مجبوری آہی تاں میں کم کیتا، نہیں تے میں کردا نہ سی۔ میں آکھیا، ٹھیک اے۔ تے ہن ایہہ معافی منگدا پیا، پیسے دینا اے۔ اوہناں آکھیا، چور وی کوئی نہ، مجھ تیری ساڈے ڈیرے تے گئی ہوئی اے، کھل کے کلا پٹایا، مجھی تے کلا پٹایا ہویا اے۔ تے اوہناں آکھیا، کیوں ایڈے رون ہکا ہویا؟ اوہناں آکھیا، پراہنیا، توں ایڈا کیوں بیزار آ تے کیوں ترلے منتاں؟ اس آکھیا، میں اس گلوں ترلے لیندا پیاں، ساڈا اتنا سلام دعا پیار آ، اتنے عرصے توں ہو گئے نیں، کوئی ساڈے چ وجہ کوئی گل حرکت ہی نہیں ہوئی دوواں پاسیوں۔ تے ہن میں اس توں معافی منگدا پیاں، میں ہی چور بن ونجاں، ایہدا میرا تاں پکی اینوں اے بئی اس ہی چوری کیتی، کیونکہ میری غلطی جیہڑا میں دسے پچھے بغیر آ گیا۔ تے میں ایہہ آہدا کہ تعلق رہیا رہوا، با کسا بندہ دوجا کوئی نہ سنا، بئی چنگیاں انہاں دیاں پگاں وٹیاں نیں، اسی اپنی مثال قائم کرنی اے۔ میں ایہہ نہ چاہندا کہ میں ہن جناب آہدا میں چور نہ، لیکن اس آکھیا ایہہ نہ نہیں، ایہہ میں ازماؤنا چاہندا اس بئی کے کردے نیں۔ لیکن اس آکھیا چور میں کوئی نہ۔ اس ٹائم ڈیرے تے میں گیا انہاں دی پیری دھاڑی ہتھ لین، میرے کول غلطی ہو گئی، مینوں معاف کرو۔ ہن میں ایہہ منت پیا کردا، صرف سلام رہیا رہوا، تعلق رہیا رہوا۔ میں اتنے تعلق توں اس آکھیا انہاں دیاں منتاں پیا کردا۔ ایہہ بھرا آہی، لیکن اس اپنے بھراواں دی وجہ توں مینوں چھڈ دتا، میرے تے اعتبار ہی نہیں۔ ہمیشہ بھائی جی کسے تے الزام لاؤن توں پہلے اپنی تسلی کر لو کہ ہن ویکھو کتنا اوہناں تعلق آہی، کتنا پیار آہی، تے جناب اوہناں اک بیزاری اگلے نوں پریشان کیتا، لیکن اس بندے دی اچھائی واضح اوہ ٹھیک رہیا۔ اس آکھیا، کوئی نہیں، مینوں کوئی تہاڈے رنجگی نہیں، کیونکہ چوری تہاڈی ہوئی اے، تہاڈا میرے تے ظن آہی، لیکن میں تسلی دے لئی، کوئی شک نہیں، سمجھدار۔